السلام علیکم جی۔ لو جی، اج ساڈا پنجابی شاعری دا مقابلہ ہون جا رہیا میاں بلال دے نال۔ میاں بلال کہندا، لوکاں نال بڑے مقابلے کردا، اج ساڈے نال مقابلہ کر کھاں پنجابی شاعری دا۔ تے جناب، گلاں کرن توں بغیر، ٹائم ویسٹ کیتیاں بنا شروع کردے آں۔ پہلی شاعری میری ہوئے گی، ذرا سن کے جی۔ کہندا کہ ساڈے نال پیار دکھاوے دا، تیرا جگری یار کوئی ہور اے۔ منافق یاراں دی نظر اے۔ ساڈے نال پیار دکھاوے دا، تیرا جگری یار کوئی ہور اے۔ سانوں صرف ضرورتاں تائیں رکھنا اے، تیرا چین قرار کوئی ہور اے۔ اوئے اساں تیرے پچھے عمر تباہ کر لئی، تیرا فیر وی پیار کوئی ہور اے۔ ہیرا سمجھ کے دلدار چکی پھردا، تیرا اصل معیار کوئی ہور اے۔ تے چلدے آں جی میاں بلال والا ہن۔ جی میاں صاحب۔ کہندا کملیا، جی نوں جی ہوندی اے، ہور محبت کی ہوندی اے؟ بلے۔ تیرا مکھڑا ویکھ کے آکھاں، ایسی صورت وی ہوندی اے۔ بلے۔ عاشق نہ تے موتوں ڈردے، نہ بلاں تے سی ہوندی اے۔ ہر اک دل دی پریم کہانی یارو سچی ای ہوندی اے۔ بلے۔ پیو دا لک جو دوہرا کردی، اوہ ماڑے دی دھی ہوندی اے۔ ہائے۔ یار صفی، ہن میں کی دساں، اوئے آخر الفت کی ہوندی اے؟ آخر الفت کی ہوندی اے؟ یار صفی، ہن میں کی دساں، آخر الفت کی ہوندی اے؟ مقابلہ بڑا دمدار آ جی۔ میاں بلال نے گل ای پھڑ کے بنھ چھڈی آ۔ تے جناب، اگلی پوئٹری بولدے آں تہاڈے نال۔ کہندا کہ کوئی کامل پیر فقیر دسو جیہڑا دل دے نال دوا دیوے۔ مایوس ہاں میں بہت عرصے توں، میرے روندے نین ہسا دیوے۔ کھاوے رحم مجبوری دی حالت تے، بس یار دی دید کرا دیوے۔ نہ گھر منگدا نہ زر منگدا، بس مرشد یار ملا دیوے۔ جی چلدے آں جی میاں بلال آل اگلی پوئٹری۔ جی میاں صاحب۔ کہندا تیرے ہتھ نوں جدن دا ہتھ لگیا، دوہرے پیار دی چس ہو گئی اے۔ بلے۔ گھڑی ودھ گئی اے پتل دی سونے توں، تیرے نال جو مس ہو گئی اے۔ ہائے۔ اوئے اسیں عاقب حسن شناس آسے، تاہیوں جند بے وس ہو گئی اے۔ سوہنے بڑے بڑے ویکھے نیں دنیا تے، پر تیتے آ کے بس ہو گئی اے۔ ہائے، سوہنے بڑے بڑے ویکھے نیں دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی اے۔ پیار والا شعر آیا جی، کیوں نہ اسیں وی اک پیار والا بولیے۔ کہندا کہ لب سرخ گلاب دے پھل وانگوں، اکھ تیر تے نک تلوار اے۔ ہن وال مثال گٹاواں دی، قد کاٹھ سروٹے یار اے۔ رخسار تے عاقب تل کالا، رنگ روپ دا پہرے دار اے۔ چن نال کیویں تشبیہ دیواں، بے داغ میرا منٹھار اے۔ بلال نے وی عاقب دا بولیا تے فیر اسیں وی اگوں عاقب دا لکھیا ہویا شعر ای سنایا، عاقب ستیانوی۔ جی چلدے آں جی بلال آل، اگلا شعر جی میاں صاحب۔ کہندا کہہ تا نا وس نہیں ہوندا، تیرے باجھوں ہس نہیں ہوندا۔ ہائے۔ او وچھڑن والیا اکھیاں پڑھ لے، کنا دکھ اے دس نہیں ہوندا۔ عشق مدانے سوچ کے آویں، فیر اس کھیڈ توں نس نہیں ہوندا۔ تینوں کنج سمجھائیے، ساڈا اپنے آپ تے وس نہیں ہوندا۔ اوئے اکھیاں رو رو انھیاں ہوئیاں، پر توں ٹس تاں مس نہیں ہوندا۔ بلے میاں صاحب، بلے میاں صاحب، اکھاں رو رو انھیاں ہوئیاں، پر توں ٹس توں مس نہیں ہوندا۔ تے جناب، منافق یاراں دی نظر پوئٹری اگلی فیر سناواں گا کہ دل دنیا لئی منافق سہی، تیرے لئی تاں یار پرائے ناں۔ دل دنیا لئی منافق سہی، تیرے لئی تاں یار پرائے ناں۔ تیرا حکم تاں رات ہنیری وچ کدے چھوڑ گئے ادھ راہے ناں۔ او جدوں توں سدیا تاں بھج پئے آں، ازمائشاں توں گھبرائے ناں۔ کوئی ایہو جیہی جگہ تے ثابت کر او یار، جتھے توں سدیا اسیں آئے ناں۔ تے جناب، چلدے آں جی بلال بھائی ول۔ جی بلال بھائی۔ باپو دی نظم میری ویڈیو آ۔ کہندا بلدی اگ تے آپ کھلوندا، لوکو پیو جیہا کوئی نہیں ہوندا۔ بے شک۔ نھیری مینہہ طوفان نہیں ویہندا، ہس ہس ساریاں سختیاں سہندا، بچیاں نوں ویکھ نہیں سکدا روندا، لوکو پیو جیہا کوئی نہیں ہوندا۔ لوکو پیو جیہا کوئی نہیں ہوندا۔ رب کول جا کے وی نہیں بھلدا۔ بے شک۔ یاد کرو وچ خواب دے ملدا، او قبر دے وچ وی نہیں او سوندا، لوکو پیو جیہا کوئی نہیں ہوندا۔ لوکو پیو جیہا کوئی نہیں ہوندا۔ تے جناب، باپو دی گل کیتی، کہندا کہ اج یاد آئی اے باپو دی، اکھاں چوں ہنجو ورھ گئے آ۔ چاچے تائے وی آن کے حال نہیں پچھدے، سکے رشتے وی کنڈ کر گئے آ۔ تے عید شبرات دا پتہ ای کوئی نہیں، سارے چاء ای دل دے مر گئے آ۔ او تیرے ہوندیاں فکر ای کوئی نہیں سی باپو، اسیں جتی ہوئی بازی ہر گئے آں، اسیں جتی ہوئی بازی ہر گئے آں۔ تے جناب، امید کردا ویڈیو چنگی لگی ہوئے گی۔ ایہدے نال اجازت دیو میاں بلال نوں وی تے مینوں وی۔ تے دسنا ضرور آ لہجہ کیہدا زیادہ اچھا سی، بول کیہدے زیادہ اچھے سی۔ ملدے آں جی اگلی ویڈیو چ۔ ویڈیو نوں شیئر کرنا نہیں بھلنا۔ اللہ حافظ۔